میں بھی اپنی نگری دا بادشاہ تہم تخت جیندیاں چھڑایا تیری رشتہ داری حکم بندیاں تے کریندا میں حاکم رہاں حکم ہر دا منوایا تیری رشتہ داری میں بختاں دیاں پینگاں بھی جھٹیندا رہاں سکھ سارا ونجایا تیری رشتہ داری میں اپنے سونے محلہ کو کنڈ کر بیٹھا اتے جھگیاں وچ بھلوایا تیری رشتہ داری میں پھلاں دی سیجاں تے سمدھا رہاں میں کو بھوئیں تے سمایا تیری رشتہ داری کنڈا راہ تے پیا میں کو چبدا بھی نہ ہا کنڈیاں تے ٹرایا تیری رشتہ داری میں اپنے بوہیں تے محدود ہم بوہا بوہا پھرایا تیری رشتہ داری تیرے شامل برابر میں منگدا رہاں خیر میں تو منگایا تیری رشتہ داری یہ خیرات خود میں ونڈیندا رہاں خیر ساکوں ہٹایا تیری رشتہ داری کتے میرے بھی نوکر پلیندے رہے کتیاں تو پٹوایا تیری رشتہ داری اکھیں پانی روان تو تا پر باشہن خونچ اج کل روایا تیری رشتہ داری او میں کو ناصر زمانے تے اعتراض نہیں میرا سب کچھ لٹایا تیری رشتہ داری